السلام علیکم. تساں دیکھتے پیو بایو سیف فارمنگ. یہ بھی جام اکرم صاحب. یہ بھی جام اکرم صاحب. ماشاء اللہ ویلنے کا افتتاح تھی گئے. گوڑ بڑھان دے مراحل شروع ہیں. ماشاء اللہ سی گوڑ بڑھان دا مراحل شروع ہیں. جام اکرم صاحب بھا دیندے بیٹھے نے. جام اکرم صاحب بھا دے مرد دا چوکھا تجربہ ہے چوکھے سالے تو. واہ واہ ماشاء اللہ ماشاء اللہ. گوڑ بڑا گندے رہندے وے. گوڑ بڑا گندے رہندے وے. اچھا کون استاد ہے بڑھڑا؟ یہ دیکھا چاچا اللہ دیتا. گوڑ بڑا گندا رہندی. گوڑ بڑا گندا رہندی. ماشاء اللہ ماشاء اللہ. واہ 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 واہ. یہ سلسلے سینئر کاریگر انجام اللہ دیتا صاحب سی. ماشاء اللہ. تساں دیکھتے پیو بایو سیف فارمنگ. تے سارے چینل تے ہر روز ایک نئی ویڈیو دیکھن واسطے سارے چینل کو سبسکرائب کر گنو تاکہ ہر نمی آنے والی ویڈیو بآسانی تساں تک پہنچ سکے.